حضرت سیدنا امام حاکم نیشاپوری رحمۃ اللہ تعالی علیہ آپ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب المستدرک علی الصحیحین دے اندر کتاب معرفت الصحابہ رضی اللہ تعالی عنہم دے اندر ومن مناقب اہل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا حبر الامہ سید المفسرین عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ کولوں روایت کیتا ہے۔ آپ ارشاد فرماندے نے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، یا بنی عبد المطلب، اے اولاد عبد المطلب، انی سألت اللہ لکم ثلاثا، بے شک میں تواڈے واسطے اللہ کولوں ترے چیزاں دا سوال کر چکیا ہاں، ترے امور دا سوال کر چکیا ہاں۔ پہلا کیے ان یثبت قائمکم وان یہدی دالکم وان یعلم جاہلکم، کہ اللہ تبارک و تعالی تواڈے وچوں انہاں افراد نو جڑے حق تے قائم نے انہاں دی استقامت دا سوال کر چکے ہیں۔ یا اللہ جڑے حق تے قائم نے، دین اسلام تے قائم نے، انہاں نو ثابت قدم رکھیں۔ وَأَن يَهْدِيَ ضَالَّكُمْ، اور جڑے اے اولاد عبد المطلب تواڈے وچوں بھٹکنے والے نے، انہاں واسطے میں رب کولوں ہدایت دی دعا کر چکیا، یا اللہ انہاں نو ہدایت دے دے۔ وَأَن يُعَلِّمَ جَاہِلَكُمْ، اور یا اللہ جڑے اولاد عبد المطلب وچوں بے علم نے، انہاں نو علم عطا فرما دے۔ دوسرا سوال، دوسری چیز جڑی میں اولاد عبد المطلب واسطے منگی ہے، وَسَأَلْتُ اللَّهَ أَن يَجْعَلَكُمْ جُوَدَاءَ نُجَدَاءَ رُحَمَاءَ، میں تواڈے واسطے اللہ کولوں دعا اے کر چکے ہاں کہ اللہ تبارک و تعالی تانوں بہترین سخی، بہترین بہادر اور رحم دل والا بنا دے۔ یعنی ترے خوبیاں تواڈے واسطے مانگ چکے ہاں کہ تانوں اللہ سخاوت دی صفت عطا کرے، اور اللہ تبارک و تعالی تانوں دلیری بہادری والی صفت عطا کرے، اور مسلماناں واسطے تواڈے دل دے اندر نرمی پیدا کرے، تانوں نرم دل بھی مسلماناں واسطے رکھے۔ اگے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، فَلَوْ أَنَّ رَجُلًا سَفَنَ بَيْنَ الرُّكْنِ وَالْمَقَامِ فَصَلَّى وَصَامَ، اگر کوئی شخص رکن یمانی اور مقام ابراہیم دے درمیان مقیم ہو کے نمازاں پڑھے، روزے بھی رکھے، لیکن او دے دل وچ اگر اہل بیت اطہار دا بغض نفرت ہے تے او دا انجام کی ہوئے، ثم لقی اللہ وہو مبغض لأہل بیت محمد صلی اللہ علیہ وسلم، پھر وہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے اہل بیت چوں کسے نال بغض رکھدیاں ہویاں فوت ہو جاندہ بندہ، داخل النار، تے او جہنم دی اگ وچ داخل ہوئے گا۔
اے ساری حدیث پاک دا عنوان بنتا ہے اہل بیت اطہار کا مقام و مرتبہ اور ان سے بغض و نفرت کا انجام، کہ نبی کریم علیہ السلام نے اہل بیت اطہار واسطے رب کولوں چند چیزاں دا سوال کیتا ہے۔ اس کے بعد نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اے اہل بیت اطہار، تواڈے وچوں کسے نال بھی کوئی بندہ نفرت رکھدا ہے، بغض رکھدا ہے، کینہ رکھدا ہے، حسد رکھدا ہے، تو اس دا انجام یہ ہوئے گا پاویں اور رکن یمانی اور مقام ابراہیم دے درمیان حالت اقامت دے اندر مقیم ہونے دی صورت وچ اتھے نمازاں بھی پڑھدا رہے، روزے بھی رکھدا رہے، لیکن جس وقت تو بندہ فوت ہوئے گا بظاہراً اتنیاں نیکیاں کرن دے باوجود دل وچ اہل بیت اطہار دا بغض اور نفرت دا انجام اور نتیجہ انہوں اے ملے گا کہ وہ بندہ جہنم دے اندر داخل ہوئے گا۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ اہل بیت اطہار دا مرتبہ دسیا لوکاں نوں کہ دیکھ لو اگر انہاں چوں کسے نال تساں بغض رکھیا تے تہاڈا انجام جہنم ہے۔ اللہ تبارک و تعالی سانو اہل بیت اطہار دے نال محبت دی توفیق نصیب فرمائے اور انہاں دا ادب و احترام کما حقہ کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔